حضرت مصعب بیان کر دینے حضرت عامر بن عبداللہ زبیر رحمہ اللہ تعالی زندگی دے آخری لمحات نے ادھر مسجد نو آواز آئی گئی علی الصلاۃ حیا علی الصلاۃ حضرت عامر فرماتے نے چلو انہوں مسجد اندر لے چلو صحابی کہنے لگے عامر جی تہاڈی زندگی دے آخری لمحات تے موت و حیات دی کشمکش دے اندر جے ٹریا نہیں جاندا چلیا نہیں جاندا تے مسجد دے اندر کیوں جانا چاہندے جے مریض رخصت تے چار پئی تے لیٹ کے بھی نماز پڑھ سکدے حضرت عامر رو پہ رو کر کے کہندے نے مسجد دے اندر آواز آندی پئی ہے گئی علی الصلاۃ رب دا بندہ آواز لگاتا پیا نماز وال میرا ضمیر برداشت نہیں کردا رب وال بلان والا بلاندا ہوئے تے میں چار پئی تے لیٹیا رہ جاواں مؤذن بلاندا رہے تے میں چار پائی تے لیٹیا رہ جاواں لہذا مینوں مسجد دے اندر لے چلو مغرب دی نماز ہے مسجد دے اندر پہنچے نا اینے کر کے کائنات دے لوگوں امام نے نماز پڑھانی شروع کی تھی پہلی رکعت مکمل ہوئی ہے اللہ دی قسم رکعت مکمل ہوئی ہے ادھر ساواں مکمل ہو گئیاں نماز دی حالت دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے اے لوگ نے جنہاں نے نماز دی قدر کی تھی جنہاں نے نماز دا خیال کی جاندہ جاندہ دعوت دے کے جانا چاہنا نمازی بن جا اللہ دی قسم زندگی دا کوئی بھروسہ کوئی نہیں زندگی دا کوئی وسا کوئی نہیں 1.5 ہفتہ پہلے دعویٰ کیا میرا ایک بھتیجا لگدا کاندلیاں والے دے علاقے کے اندر صبح 5 بجے اٹھئے اینے کر کے اپنے مقام دی دوسری منزل تو نیچے آئے ماں مسلے تے بیٹھی ہے تے ماں دے گودی جندر آ کر کے سار رکھ کے لیٹ جاندہ 32-34 سال عمر چھوٹے چھوٹے 2 بچے ایڈی کر کے مسلے تے ماں بیٹھی ہے بیٹے نے آ کے سر گودی جندر رکھیے ادھروں پیغام میں اجل آئے اس دنیا تو چلا گیا ہے اللہ دی قسم زندگی دا کوئی بھروسہ نہیں زندگی دا کوئی وسا نہیں پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جائے اور اگلے دل مینوں تینوں ذکر دے رہی ہے دعوت دے رہی ہے اے بندے آ جگان اتے کری نہ تمان ہوئے بندی آ جگانی اتے کری نہ تمان ہوئے صدا نہیں ہو رہنا تے کسے انسان ہوئے بندی آ جگانی اتے دنیا دے لاریاں وچی کت مغرور ہو بندہ ہو کے رب داتے رب کولوں دور ہویوں بندہ ہو کے رب داتے رب کولوں دور ہویوں رہ جانا دنیا تے تیری قبر دا نشان ہوئے بندی آ جگانی اتے وڈے وڈے راجیاں نو مات نے نہ چھوڑیا جدے اتے دل آیا او کو پھل توڑیا جدے اتے دل آیا او کو پھل توڑیا ہرے بھر باغ ویکھے ہو گئے ویران ہوئے بندے آ جہانی اتے کرینا اللہ تعالیٰ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے اللہ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے انشاءاللہ بھائی اللہ دیتا صاحب دا حکم ہے او دا ہر صحیح باقی ساریاں فرمائشاں مولانا منظور احمد صاحب پوریا کرنگے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین